بحمد اللہ اب ہمارے مہمان پہنچ چکے ہیں. میں دل کی عطا گہرائیوں سے ان کو اہلاً سہلاً مرحبا کہتا ہوں. نعرہ تکبیر حضرت مولانا اکبر اسد صاحب. اور اب میں بغیر کسی تکرار اور تقریر کے اپنے مہمان کو دعوت دیتا ہوں. حضرت مولانا اکبر اسد صاحب. جی ٹھیک ہے. تھوڑے اتنے پکے کٹ نہیں ہو سکتے. کرو کرو. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. تواڈے نالوں پکھیاں دی آواز بہت ہی اچھی ہے. تسی بھی تھوڑی جی آواز کڈو نا. ہن کیڑا تواڈا روزہ ہے بھی تانوں لگیا روزہ؟ ہن تے ماشاءاللہ تسی بڑے حشاش بشاش ہو، فریش ہو. ذرا جواب دو. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. ماشاءاللہ ماشاءاللہ. اللہ تانوں خوش رکھے. اصل جی پلوانہ دا شہر ہے. تسی افطاری کیتی ہے گجراں والے دی تے اسی افطاری کیتی ہے لاہور دی. ساڑی دا افطاری بھی ڈسکو ہی سی نا ماشاءاللہ آج. حالانکہ میں سوچ رہا سا بھی میں الحمدللہ پورا مہینہ بیمار نہیں ہویا. اللہ نے بچا کے رکھیا تے آج کچھ مخلص اور بڑے وفادار لوگاں دے قابو چڑھ گئے. اے میں سمجھو بھی وہ گڈی دے اگے لمبے پہ گئے بھی افطاری ساڑھے کول کرنی ہے. لیکن وہ افطاری سی ممی ڈیڈی تے اونے تے یقین کرو میں نے کما کے رکھ دیتا ہے. تے تسی تے ٹھیک ہو اللہ دے فضل نال. میں جو بھی ہاں انشاءاللہ میں تانوں محسوس نہیں کرانا کچھ بھی. تے ذرا ایک مرتبہ پھر جواب دیو. السلام علیکم ورحمۃ اللہ. نحمدہ ونصلی ونسلم علی رسولہ الکریم. اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر. لیلۃ القدر خیر من الف شہر. صاحبو، ساتھیو، معززات، موقرات، مقررات، مکرمات، باپردہ میری ماؤں، بہنوں، بیٹیوں، ماہ رمضان بڑی تیزی نال گزرتا جا رہا ہے. فقط صرف 2-3 دن باقی نے. لیکن اے پیغام دے کے جا رہے ہیں گجرا والا دے روزے دارانو کہ ارے روزے دارو، جس طرح میں آیا
اور ہن جا رہے ہیں. ایک وقت آئے گا تسی بھی میری طرح دنیا تو چلے جاؤ گے، لیکن میں تے پھر آواں گا، بار بار آواں گا، پر تہاڈا دنیا تے اکو ہی پھیرا ہے. توجہ میرے وال. دنیا کہندی ہے کہ رمضان مہمان ہے. ساڑے اکرم ندیم صاحب ساڑے شہر دے یوتھ فورس دے صدر نے ماشاءاللہ، انہوں نے پوچھو وہ کہتے ہیں جی رمضان مہمان ہے. حضرت مولانا قاری ابو بکر ایوب صاحب انہوں نے پوچھو وہ کہتے ہیں کہ رمضان مہمان ہے. اے ساڑا دار الفجر اسلامک سینٹر یہ انتظامیہ نو پوچھو کہ تسی کی کہندے ہو رمضان دے بارے، تے سارے جواب ہی دیں گے کہ قاری صاحب رمضان بولو مہمان ہے. میں نو پوچھو تے میں بھی یہی جواب دیاں گا، لیکن میں رمضان نو مخاطب کر کے کہنا کہ رمضان تو بھی مہمان ہے تے اسی بھی مہمان ہاں. تو بھی مہمان ہے تے بولو اسی بھی. تو ایسا مہمان ہے کہ تو جدوں چلا جانا ہے تے تیرے آن دا دوبارہ انتظار ہوندہ ہے. لیکن اسی ایسے مہمان کہ جدوں دنیا تو اسی چلے گئے تے پھر واپس نہیں آواں گے. کیوں جی کوئی آئے آج تک کسے دا باپ آئے، کسے دی ماں آئیے، کسے خامد دی بیوی، کسے بیوی دا خامد، کسے پائی دا پائی، کسے ہمشیر دا ویر. اچھا دسو بھی کسے مسجد دا امام خطیب، کسے شگرد دا استاد آج تک واپس نہیں آیا. رمضان تے قیامت تک آندہ رہے گا، پر سونیا تیرا میرا دنیا تے پھیرا ایک ہی ہے. دعا ہے کہ اللہ زندگی دی قدر کرنے دی توفیق عطا فرمائے، اور ماہ رمضان دیاں بہاراں دی اللہ قدر کرنے دی توفیق عطا فرمائے. آج 28 دی رات ہے، یعنی 27 روزے مکمل ہو گئے، 2 باقی نے 28 اور 29. میں نو تے امید کوئی نہیں بھئی ایک قوم 3 پورے کرے گی. اللہ کرے ہو جان 3 پورے ہی ہو جان. پیارے بھائیوں، جمعہ بھی پڑھایا، رات 2-3 پروگرام آرام نہیں کر سکے، بڑا تھکیا ہویا. حضرت مولانا بڑے ہی پیارے، بڑی ہی محبت والے اور بڑے ہی مہمان نواز اور بڑے خیر خواہ قاری ابو بکر ایوب صاحب حافظہ اللہ دی مخلصانہ دعوت تے میں تواڈی خدمت تے حاضر ہاں. اور اتوں فارغ ہو کے ساڑھے قریب ہی قصور دے ایک شہر ہے کھڑیاں، اتھے بھی پروگرام ہے، انشاءاللہ حاضری لوانی ہے. اللہ دعا کرو اللہ اتھے بھی پہنچا دے. تو تسی میرے نال مکمل تعاون رکھنا ہے. جدو میں قرآن پڑھا تو تسی گج وج کے کہنا ہے سبحان اللہ. جدو میری زبان تے، بھئی گلا نہ کرو مسجد جی بیٹھے ہو، جدو میری زبان تے مصطفیٰ دا نام آئے ادو ایویں درود دی چھل پانی ہے جویں سمندر پانی دی چھل پھیندی ہے.
اللہ اکبر اللہ اکبر. مینو جو موضوع دیتا گیا ہے دار الفجر اسلامک سینٹر والیاں دی طرفوں اور بالخصوص قاری ابو بکر ایوب صاحب نے جو میرے ذمے عنوان لگایا ہے وہ ہے شان قرآن. شان قرآن. ویکھو جویں رمضان تے سیام دا آپس تعلق ہے بولو ایویں قرآن رمضان تے قرآن دا بھی آپس بڑا بڑا تعلق ہے. میں کہا کرنا کہ ہر چیز دی ایک بہار ہوتی ہے. ہائے ہائے ہر چیز دی ایک بہار ہوتی ہے. اللہ نے رمضان دی بہار قرآن نو بنایا ہے. قرآن کدوں آیا ہے بولو نا ذرا کیڑے مہینے ربیع الاول اچھا شعبان محرم جنوری فروری اپریل مارچ کدوں آیا ہے قرآن؟ یہ کتھے لکھے ہے کتھے؟ فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن. رمضان دے مہینے اندر قرآن آیا. مہینہ رمضان دا تے اشرا آخری تے رات لیلۃ القدر قدر دی رات قدر دی رات مرتبیاں والی رات قدراں والی رات عزتاں والی رات شاناں والی رات لیلۃ القدر اے دے اندر قرآن آیا ہے. اللہ فرما دے نے گجراں والیو آؤ ذرا قرآن تے پورا مہینہ ہی تسی سنے پاگاں والیو آؤ گناہگار رائی مسافر کولوں بھی قرآن سن لو. قرآن رمضان اندر آیا تے کیڑی رات اندر آیا؟ فرمایا اِنَّا انزلناہ فی لیلۃ القدر. میرا خیال ہے بھی ایک بار سبحان اللہ کہو گی اللہ جنت 70 بوٹے لان گے. اے رمضان دیا بہاراں نے رمضان دیا. فرمایا دار الفجر اندر بیٹھن والے ہو گجرا والا شہر اندر بیٹھن والے ہو سنن والے ہو اکبر اسد دے سامنے بیٹھن والے ہو آؤ ذرا توجہ فرماؤ. فرمایا اللہ فرما دینے اسی قرآن شب قدر اندر لیلۃ القدر اندر اتارے ہیں نازل کیتا ہے. انزلنا ایک ہے نزلنا ایک ہے انزلنا. نزلنا اوتھے آدھے جتھے تھوڑا تھوڑا کر کے ضرورت دے مطابق جویں لوڑا پیندیاں گئیاں جویں ضرورت پیندیاں گئیاں. اللہ 23 سالہ
دور اندر قرآن نازل کر دے گئے نزلنا اللہ نے تھوڑا تھوڑا کر کے قرآن اتاریا کدی مکے اندر کدی مدینے اندر علماء موجود نے کدی بیت اللہ اندر کدی مسجد نبوی اندر کدی سفر اندر کدی حضر اندر کدی بدر اندر کدی احد اندر کدی خندق اندر کدی خیبر اندر کدی خلوت اندر کدی تنہائی اندر کدی صحابہ مجلس اندر کدی جناب تنہائی اندر کدی جلوت اندر نزلنا آ گیا کدی عائشہ دے گھر اندر کدی میمونہ دے گھر اندر کدی ام سلمہ دے گھر اندر کدی غمی اندر کدی خوشی اندر اللہ اکبر اللہ تے نزلنا نزلنا دا لفظ بول رہے ہیں نزل ینزلو تنزیلا یعنی اسی تھوڑا تھوڑا جویں جویں لوڑا پیندیاں گئیاں اسی قرآن نازل کر دے گئے 23 سالہ دور اندر اسی قرآن مکمل کر دیتا لیکن جدو اللہ نے پورا قرآن ایک رات وچ اتاریا مکمل قرآن ایک رات اندر نازل کیتا ادو اللہ نے نزلنا دا لفظ نہیں بولیا اللہ نے انزلنا باب افعال دا صیغہ بولے ہے تفعیل نہیں بولیا افعال بولے ہے انزلنا انزل ينزل انزالا فهو منزل وانزل ينزل انزالا فذاك منزل دار الفجر ماشاءاللہ پڑھی لکھی دنیا بیٹھی میرے سامنے لم ينزل لم ينزل گجرانوالا جویں مشہور ہے اے پہلوانا دا شہر ہے اے میں گجرانوالا اس لحاظ نال بھی مشہور ہے اے علم والیاں دا شہر ہے سبحان انجی ہے نا علم والیاں دا شہر ہے گجرانوالا جناب علم والیاں دا شہر ہے فکر والیاں دا شہر ہے گجرانوالا سمجھ والیاں دا شہر ہے گجرانوالا عقل والیاں دا شہر ہے گجرانوالا قرآن حدیث پڑھن والیاں دا شہر ہے گجرانوالا نور پوری دا شہر ہے سبحان اللہ گجرانوالا حافظ گودلوی دا شہر ہے کہہ دو رحمت اللہ علیہ گجرانوالا مولانا اعظم صاحب دا شہر ہے ذرا سبحان اللہ کہنا گجرانوالے شہر اندر بڑے بڑے مدرسے مینوں کی لگے اس گل نال کہ پہلوانا دا شہر ہے میں علم دے دنیا دا تعارف کراواں گا جامعہ محمدیہ گجرانوالے اندر اور کئی مدرسے گجرانوالے اندر بڑے بڑے مناظر گجرانوالے اندر بڑے بڑے مفتی گجرانوالے اندر بڑے بڑے شیخ الحدیث گجرانوالے اندر بڑے بڑے محدث گجرانوالے اندر حافظ گوندلوی ورگے گجرانوالے اندر وہ گوندلوی جنوں پوری صحیح بخاری زبانی یاد سی ایسے لوگ میں اس لحاظ نال تعارف کراواں گا گجرانوالا دا جدو اللہ نے اکٹھا قرآن اتاریا ادو کی فرمایا انزلنا بولو کی فرمایا بولو بولو کی فرمایا میں تواڈے پلے کچھ پا کے جانا چاہنا وا ادو اللہ نے افعال دا لفظ صیغہ بولیا انزلنا انزل ينزل کیوں جی انزل ينزلو اکھے دی وہابیاں نو گرامر نہیں ہوندی نحو نہیں ہوندی آدھر میرے کولا میں تینو اللہ دی مہربانی نال صرف ناب کھول کے پیا دیاں گا تیرے اندر داخل کر دیاں گا انزل ينزلو انزالا فہو منزلو وانزل ينزلو انزالا فذاک منزلو لم ينزل لم ينزل لا ينزل لا ينزل لن ينزل لن ينزل
ينزل الأمر منه أنزل لتنزل لينزل والنهي عنه لا تنزل لا ينزل الصرف منه مرسل مرسلان مرسلات. اللہ نے فرمایا انا اگے ان زلناہ بے شک یقیناً لا شک کوئی شک نہیں اسی قرآن شب قدر اندر اتارے ہیں. سونیا توانوں کی پتہ ہے شب قدر دی کی شان ہے. اللہ فرما دینے اور لوگوں 1000 مہینے دی عبادت ایک پاسے تے لیلۃ القدر دی عبادت ایک پاسے. لیلۃ القدر نو شان کیوں ملی کہ یہ دے بچ ایہی گل ہے نا. جے کوئی اور تانوں سمجھ آندی تے مینوں دس دیو. لیلۃ القدر اس واسطے شان ملی کہ دے وچ رمضان دے مہینے نو اس واسطے عظمت ملی کہ رمضان دے وچ قرآن. بھائی تسی اے قاری اکبر اسد نلیک نکما نبینا اینو کوئی نہیں جاندا تے تہاڈا میرا تعارف کیویں ہویا کہ میرے سینے وچ قرآن ہے. تسی کیویں مینوں جانیا مینوں کیوں بلایا مینوں کیوں سدیا اور مینوں کیوں عزت دیتی؟ اس واسطے کہ میرے سینے چ قرآن ہے تے محمد دا فرمان ہے صلی اللہ. ایتھے کھلار دیو نکا جے منڈا 10 سال دا 8 سال دا تے وڈے وڈے 50 60 سالاں دے پیپے او دے مگر کھلو جان تے انہیں جماعت کھڑی کر لئی فاتحہ پڑھی تے سورہ بقرہ شروع کر لئی. ہاں جی ایک پائیا پڑھیا ادھا پارا 3 پاؤ پارا کھڑے نے کہ نہیں کھڑے؟ انہوں نے کہو ذرا رکوع کرن انہوں نے کہو ذرا تھلے ہون. انہیں 1.5 پارا پڑھ دیتا 2 پارے پڑھ دیتے اور مگر بولدا بھی کوئی نہیں مجال بھی کوئی نہیں کسے دی. 2.5 پارے پڑھے ساری دنیا کھڑی ہے کوئی رکوع نہیں کردا انہوں کوئی آدھا بھی نہیں آفزا بس کر دیو. حالانکہ 8 سال دا 10 سال دا نکا جے بچہ ہے ایک کیوں عزت آنے کہ اے دے سینے وچ دنیا پیچھے کیوں کھڑی ہے اے دے سینے وچ. ساڑھے کو دے سن مولانا محمد شریف الہ آبادی رحمت اللہ ہے ماشاءاللہ کی نیا جی تاڑا کشمیری صاحب میرا یار آ گیا ایتھے نیڑے نہیں کرسی ہوندی کاری صاحب ماشاءاللہ تانوں کل پرسوں یاد کر رہے ساں. میں کہ آواز سنی لگ دی ہے ذرا پوچھ ہی لواں. میں کہ میں جرت کاری لواں تے جے کر لئی تے اللہ نے یار ایک ہور ملا دیتا. کاری صاحب مولانا محمد شریف الہ آبادی وہ ایک گل کردے ہوندے سن قید رحمت اللہ ہے. وہ آدھے ہوندے سن کہ آج تک نہیں ویکھیا کوئی مولوی جیڑا کدی بھکھا مریا ہوئے. کیوں جی کوئی تواڈے گجراں والے کدی کوئی مولوی بھکھا مریا ہے؟ ویکھ لو کسے گلی وچ کسے بازار وچ کسے محلے وچ کسے مسجد وچ کوئی مولوی بھکھا مر گیا ہوئے؟ نہیں مریا کوئی نہیں. پکی گل ہے مولانا ہوندے سن آفر کے پاوے مر جائے آفر کے پاوے مر. تے جد کدی مولانا شریف ہوندے نا ایک دن نا ایک حدیث بخاری دی میری نظریں چو گزری میرے مطالعے چو تے میں نے مولی شریف یاد آ گئے. میں کہا جے کدی اج مولی شریف الہ آبادی ہوندے نا
ਤੇ ਮੈਂ ਉਹਨਾਂ ਨੂੰ ਕਹਿਣਾ ਸੀ ਵੀ ਇਹ ਵੀ ਜੁਮਲਾ ਇਹਦੇ ਨਾਲ ਅਟੈਚ ਕਰੋ ਵੀ ਅੱਜ ਤੱਕ ਕਦੀ ਕੋਈ ਐਸਾ ਹਾਫਜ਼ ਨਹੀਂ ਵੇਖਿਆ, ਕਾਰੀ ਨਹੀਂ ਵੇਖਿਆ, ਮੌਲਵੀ ਨਹੀਂ ਵੇਖਿਆ ਜਿਹੜਾ ਕੁਆਰਾ ਮਰ ਗਿਆ ਹੋਏ, ਬੇਨਿਕਾਇਆ ਮਰ ਗਿਆ ਹੋਏ, ਦੋ ਦੋ ਕਰਕੇ ਭਾਵੇਂ ਮਰ ਜਾਏ। ਇੰਜ ਹੈ ਕਿ ਨਹੀਂ? ਉਹ ਕਿੰਨੇ ਕੋ ਮੌਲਵੀ ਬੇਨਿਕਾਇਆ ਮਰ ਗਏ ਨੇ, ਉਹ ਰਿਸ਼ਤੇ ਨਹੀਂ ਮਿਲੇ। ਅੱਲਾ, ਇਹ ਕਾਹਦੀਆਂ ਬਰਕਤਾਂ ਨੇ? ਇਹ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਹਸਾਨ ਵਾਸਤੇ ਨਹੀਂ ਗੱਲ ਕੀਤੀ। ਆਓ ਇੱਕ ਹਦੀਸ बुखारी दी किताब सलात अंदर मौजूद है, किताब बुयू अंदर मौजूद है, फज़ाइल कुरान अंदर बार बार आई है, किताब निकाह अंदर इमाम साहब हदीस बार बार ले आए ने। इस हदीस के रावी हजरत सहल बिन साद दारुल फजर इस्लामिक सेंटर अंदर बैठने वालों, अजीम मरकज अंदर तशरीफ रखने वालों, आओ तवज्जो फरमाओ। हदीस के रावी हजरत सहल बिन साद रजी अल्लाह अन्हु, ये नबी पाक दा सहाबी है, बहुत बड़ा मुहद्दस है, ते नबी दी हदीस दा 188 अहादीस दा रावी है। कितनी हदीसा दा रावी? सहल बिन साद रजी अल्लाह फरमाते ने, शहर मदीना, अल्लाह थानू मदीने ले जाए। उच्ची आमीन आखो। जेड़े नहीं बोलते अल्लाह उन्होंने मुल्तान ले जाए, अल्लाह उन्होंने पाक पत्थर ले जाए। ना ना उत्थे नहीं जाना, उत्थे डंडे खाने जे। एक दिन मैं तकरीर कर रहा था, साढ़े होंदे सन पुराने उस्ताद कारी सदीकुल हसन साहब, मेरा ख्याल है कश्मीरी साहब जानते होंगे। अल्लाह अकबर। मैं जी तकरीर कर रहा था उन्होंने मरकज है, तो मैं कहा जी उत्थे ते डंडे मारते ने। हाँ जी, पुलिस वाले कह लगे नहीं वो फरिश्ते ने। वो कौन ने? फरिश्ते। वो जो डंडे मारते ने ना, वो फरिश्ते ने, ते फरिश्ते मुच्छां वाले। अल्लाह अकबर। और दुआ कर अल्लाह तेनू मक्के ले जाए, मदीने ले जाए। शहर मदीना, मस्जिद नबवी, सिहाबादी मजलिस, आफताब नबूवत, जलवागर ने आफताब नबूवत, सिराज मुनीर, बदर मुनीर तशरीफ फरमाने, जिदे बारे अल्लाह ऐलान कर दे। आओ जरा कुरान सुनो। हर चीज दी बहार, रमजान दी बहार कुरान। फरमाया या सज्जाद चुको तो एक बार फिर आखो सुभान अल्लाह, ताकि पता लगे भी तुहानू कुरान नाल प्यार है। बल्कि जे कुरान नाल प्यार है तो मैं ते आना मेरे समेत दोवें हाथ चुको ते आखो सुभान अल्लाह। दारुल फजर कुरान दे परवाने बैठे ने, दीवाने बैठे ने, बुलबुला बैठिया ने, इंतलीबा बैठिया ने। आदरा मैनू फिर कुरान पढ़ना दे। या
وداعي إلى الله بإذنه وسراجا منيرا. دنیا دی ایک گجرانوالا پہلوانا دا شہر ہے. اکبر اسد آندا ہے گجرانوالا کاریاں دا شہر ہے. اے حافظاں دا شہر ہے, اے علماء دا شہر ہے, اور گجرانوالا شیوخ الحدیث دا شہر ہے, اور گجرانوالا محدثین دا شہر ہے, اور گجرانوالا حافظ عبداللہ صاحب محدث دا شہر ہے, شیخ الحدیث دا شہر ہے, حافظ گوندلوی دا شہر ہے. اللہ اللہ اللہ. شہر مدینہ آمنہ دلال دوپہر دا ویلا مسجد اندر میرا محبوب تشریف فرمائے. ایک بی بی آئی. کون آئی؟ گل میری یاد ہے نا بھئی قرآن پڑھن والے اللہ انہاں دے کیویں سبب بنا دے, انہاں دے رشتے بھی ہو جاندے نے, روزیاں بھی لگ جاندیاں نے, تنخواہاں بھی لگ جاندیاں نے, انہاں دے وظیفے بھی لگ جاندے نے. اللہ انہاں دے رزق دے بہانے بھی بنا دیندے نے, انہاں دے رشتے بھی بولو ہو جاندے نے. میرے محبوب تشریف فرمانے. ایک بی بی آئی, صحابہ بھی بیٹھے نے, آگے میرے محبوب دے سامنے کھڑی ہو گئی. آدھی سونے آؤ وزواد چہرے والے آؤ, واللیل دیاں ظلفاں والے آؤ, علم نشرات سینے والے آؤ, والعصر دے زمانے والے آؤ, ایوہ المزمل دی کملی والے آؤ, ایوہ المدثر دی چادر والے آؤ, یاسین دے دندان والے آؤ, ما ینطق عن الہویٰ دی زبان والے آؤ. آگے آدھی سونے آؤ انی آہبو آہبو واہبا یاہبو یاہبو یاہبان یاہبون تہبو تہبان یاہبن تہبو تہبان تہبون تہبون تہبین تہبان تہبن آہبو ناہبو انی آہبو لکا یا رسول اللہ. سونے میں اپنا آپ تواڈے تے ہبہ کرنا چاہنی ہوں, یعنی میرے نال نکاح کر لو, میں نو اپنی بیوی بنا لو. حیا والا نبی, شرم والا نبی اپنی نظراں تاں کردا ہے, پھر میرا مصطفیٰ اپنی نظراں جھکا لیندا ہے. صحابہ بیان کردے نے اللہ نے مصطفیٰ دیاں اکھاں وچ, رب نے مصطفیٰ دیاں نظراں وچ او حیا رکھیا سی جیڑا حیا کواری لڑکی دیاں نظراں وچ بھی نہیں سی. حیا والے نبی نے دوبارہ اکھاں تاں چکیاں نہیں. حدیث الفاظ نے فقامت طویلہ. ایک کیڑی کتاب دی حدیث ہے؟ بخاری دی. او گٹھے گلاں نہ کرو, کیڑی کتاب دی حدیث ہے؟ تسی بولو بھئی کیڑی کتاب دی حدیث ہے؟ بخاری. فقامت طویلہ, دیر تک بی بی کھڑی رہی, انتظار کر دی رہی. نبی کیا ڈر دیندہ ہے. میرے محبوب نے کوئی جواب نہ دیتا. مجمع اندر قاری ابو بکر صاحب ایک درویش بیٹھا ہے. مجمع اندر ایک غریبڑا جہا بندہ بیٹھا ہے. آندہ سونیا زوجنیہا یا رسول اللہ اِلَّمْ تَكُنْ لَكَ بِهَا حَاجَةٌ. سونیا جے تواڈوں دی لوڑ نہیں, تسی ادھے نال نہیں شادی کرنی, تے اسی ایویں پھر